تو شاہ خوباں تو جانے جانا، تو شاہ خوباں تو جانے جانا، کہ چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی، اکھیاں دی تے سک لیندی، ٹھنڈ سینے پا لیندی، تک لیندی زلیخا جے تصویر محمد دی، کہندی تو شاہ خوباں